بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ قاری محمد بن امین عابد صاحب کو میں دعوت دیتا ہوں، وہ خطاب ارشاد فرمائیں۔ ان کا موضوع ہے رسم حنا۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام على من لا نبی بعدا۔ الحمدللہ علی نعمه الظاهرة والباطنة قديما وحديثا، والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين صاروا في نصرة دينه سيرا حسيسا، وعلى أتباعهم الذين ورثوا علمهم، العلماء ورثة الأنبياء، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله۔ سیانے کہندے نے جڑی ہووے خواب بھیڑی، ہوندی اس دیے تعبیر چنگی، تے کئی پھڑ کھان وچ ہین کوڑے، پر ہوندی انہاں دیے تاثیر چنگی۔ تے بندیاں وچوں کئی بندے ہیں جدے وچوں گندے تے اتوں تصویر چنگی، ہو چنگا ہو سنو جان تو ہے عابد، جس بندے دی ہووے اخیر چنگی۔ مختصر حمد و صلاۃ تو بعد انتہائی مسرت دا مقام ہے کہ ساڑھے محترم بھائی سلیم صاحب و دیگر رہباب جماعت نے شادی دے اس موقع تے ایک دینی پروگرام دا اہتمام کیتا ہے۔ اللہ پاک انہوں ادا اچھا بدلہ نصیب فرمائے، اور
ਤੁਹਾਡੇ ਵਿੱਚੋਂ ਜਿਨ੍ਹਾਂ ਜਿਨ੍ਹਾਂ ਨੌਜਵਾਨਾਂ ਦੀ ਸ਼ਾਦੀ ਨਹੀਂ ਹੋਈ اللہ کرے انہاں دا چھیتی ویاہ ہو جائے اور اللہ پاک انہاں نو اپنی شادی تے رسم ہنا نہیں بلکہ دینی پروگرام کروان دی توفیق عطا فرمائے رسم ہنا تا نہیں کروانی کیونکہ رسم ہنا کروانا ناجائز ہے او دے نجائز ہون دی دلیل کی تسی جو کسی نو کل آکھو بھی اکاڑے تو جڑا آیا سی انہیں آکھیا سی بھی رسم ہنا نہیں کروانی تے کوئی من چلا نوجوان آکھے لے میں دے کرواواں گا میں نے تسی روک کے بخاؤ ایک جڑا کرانا حرام ہے تے تسی انہوں اگو اے دسو کہ جڑے اکاڑے تو ساڑے مہمان آئے سن انہاں دسے ہے کہ رسم ہنا کروانا نجائز ہے وہ اگو کبھی بھی وخاؤ کتھے لکھیا نجائز ہے تے تسی پھر کی کہو گے تسی اگو رو کے وخا دیا جائے کی خیال ہے تسی جو آکھو بھی اے نجائز ہے وہ آکھے کتے لکھیا ہے تے پھر ہن بول دے نہیں تسی اگوں نو کہنا ہے بھی تو جو کرواندا پیا ہے اے دس بھی رسم ہنا کروانا کتے لکھیا ہے میں جو کہہ رہا بھی نہیں کروانی تو کہہ رہا کروانی ہے تو کروانا بخا لفظ رسم نہ پورے قرآن وچ آیا ہے نہ لفظ رسم کسی حدیث وچ آیا ہے کیوں بھی آیا کتے حافظوں میں کو بلا قرآن کتے آیا کتے نہیں آیا کیونکہ اسلام جڑا ہے ادھا رسمان اور تعلق کوئی نہیں آج جننے لفظہ دینا رسمہ لگ دیا نا یہ سارے سمجھ لو کوڑوں ہی بڑھائے رسم کل رسم ساتا رسم فلاں رسم فلاں رسم فلاں تے بچے رسم ہنا اینا دی دلیل دلول کوئی نہیں قرآن اندر اگے لفظ ہنا ہنا دا معنی کی ہوندہ ہے تسی نہ بولو تو انہوں تو سارا کچھ ہوندہ اینا نو پوچھنا ہے کیوں بھی ہنا دا معنی تو اڈے چو کسی نے ہوندہ ہے تو اڈے چو کسی نے اچھا کی ایک پتر تو طالب علم مدرسے دا تین تو پتہ ہی ہونا ہے تو انہوں ہی پتہ ہی ہونا ہے ہنا دا معنی ہوندہ ہے مہندی رسم ہنا دا معنی کی بن گیا مہندی کی رسم کی معنی بن گیا وہ بولو تو صحیح آیا تسی تے لگدا انہیں دکھ چو ڈب گئے ہو بھی بولنوں بھی گئے ہو کہا دا دکھ ہے تانوں تبدیلی دا دکھ ہے کہا دا دکھ توجہ میرے محترم بھائیو جڑی رسم ہنائے اے نجائز اے کروانی جائز نہیں کیونکہ اے رسم ہے موٹا موٹا جواب تیدا اے ایدہ قرآن حدیث وچ کتے ثبوت موجود نہیں ہون اگلی گل رسم ہنا وچ ہوندا کی رسم ہنا وچ مہندی گھوڑی جاندی کیوں بھی میں تانوں طریقہ بھی دس دیواں مہندی گھوڑی جاندی تے پھر جناب کڑیاں منڈے کٹھے ہو جاندے جتوں غلطی ہوئے دس دے آجے کیونکہ میں تے پتا کوئی نہیں نہ میں کدی آپ دی رسم ہنا نہ میں آپ کروائی تے نہ میں کدی کسی دی رسم ہنا تے گیا آج سنیاں سڑائیاں نے میں تانوں دسی جاندے مہندی کھول لیندے نے تے کڑی منڈے پھر کٹھے ہو جاندے نے پھر جناب منڈے آلے لے کے آندے نے کڑی آلے دے کر مہندی ایویں گل اور بولو یار بول دے ایویں گل دسو تے صحیح نہ کم از کم مولوی نو لکمہ دینا تے جائز ہے نا
وہ ہوں جناب مہندی لے کے آ گیا اگو جناب وہ جڑی کڑی ہے وہ پھر بہ جاندی ہے پنگوڑے شریف دے وچ تے وہ پھر او دے ہاتھ تے نہیں مہندی لاندے پتیاں تے لاندے پتے رکھ کے تے اوتے جناب مہندی لاندے پھر جناب بے پردگی بھی ہوندی اور پھر جناب اوتھے گانا شانا بھی ہوندا ہے میوزک بھی ہوندا ہے اور بھی بڑا کچھ ہوندا ہے تو آئیے آپ انہوں پورے انسائکلوپیڈیا نالے نو سمجھئے غور کریے کہ یہ غلط کیوں ہے یہ نجائز کیوں ہے تے مہندی ہے نا جی مہندی لانی جائز ہے پھر تسی کیوں کہیں دو بھی رسم ہنا غلط ہے گل اصل چے بھی جڑے اس دوران کام کیتے جاندے نے وہ کام غلط ہے بے پردگی پہلے نمبر تے ہوندی اور گانا بجانا دوسرے نمبر تے ہوندا ہے اور اس تو علاوہ بھی جڑے کو کام نے وہ بھی اگے جا کے ذکر کرنے ہاں سب تو پہلے تے ایدے وچ بے پردگی ہوندی تے اللہ پاک نے قرآن پاک اندر حکم کی دیتا ہے ذرا توجہ رکھنا غور رکھنا میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریانو او دیتے عمل کرن دی توفیق عطا فرمائے بلکہ میں نا مشورہ دیا کرنا جتھے شادی دا پروگرام ہوئے انہاں لوگوں میں مشورہ دینا بھی شادی اگر تسی قرآن و حدیث دے مطابق کرنا چاہتے ہو نا تے پھر شادی تو 3 نکتے اڑا دیو کنے نکتے بولو شادی تو 3 نکتے اڑا دیو تے شادی تو اڈی بالکل شریعت دے مطابق ہو جائے ہون شادی تو 3 نکتے اڑائے تے کی بنیا سادی بن گیا اے ہون 3 نکتے کیڑے نے اینا چو ایک نکتہ رسم ہنا دا دوسرا نکتہ بے پردگی دا اور تیسرا نکتہ گانے بجانے دا اتنے چیزاں تے تھوڑی تھوڑی تو اڈے سامنے ایدی شروحات نو ذکر کریے اور ایدے جڑے اللہ دے محبوب پیغمبر دی طرفوں امور نے یا نواہی نے انہاں دا تو اڈے سامنے ذکر کرنا ہے میرے گھر تسان دے پیر و مرشد جناب محمد نبی پاک دا نام آئے درود محبت نل پیار نل ذوق نل شوق نل ادب نل پڑھنا تے ساریاں پڑھنا جناب محمد محبوب دا درود محبت نہ پڑھنا ہے نعرہ لاؤ نہ لاؤ بولو نہ بولو سبحان اللہ کو پویں نہ کو کوئی ٹینشن لیکن جے نبی پاک دا نام سن کے تسی محبت نال اچھی درود نہیں پڑھنا پھر ٹر جانا چاہیے بہن دا فائدہ کوئی نہیں جڑا کملی والے دا نام سن کے محبت نال درود نہیں پڑھدا امتی کا دے جناب محمد صلی اللہ علیہ وسلم نال نال محبت دا ترانہ بول جاما پیار دا ترانہ مائی آمینہ دا جو لالے ساری دنیا تو بے مثالے مائی آمینہ دا جو لالے ساری دنیا تو بے مثالے گل مقدران دی کی سناواں گل مقدران دی کی سناواں آکھے خلیمہ میں واری جاواں آکھے خلیمہ میں واری جاواں سونا مکھڑا تے سونی چالے ساری دنیا تو بے مثالے اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ
حضرات دی وقار غور کر دے جانا درا رسم ہی ناو ناجائز تے غلط کیوں کس واسطے ادھے اندر بے پردگی ہوندی ہے اور اللہ دا قرآن بے پردگی دا درس نہیں دیندہ اللہ دا قرآن پردے دا درس دیندہ ہے فرمایا یا ایوہ النبی کلی ازواجکا وبناتکا ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنا ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفور الرحیم اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ فرمایا یا ایوہ النبی اے میرے محبوب پیغمبر کلی ازواجی کا اپنیاں بیویاں نو کہہ دیو وبناتی کا اپنیاں بیٹیاں نو کہہ دیو ونساء المؤمنین عمومی مسلمانہ دیاں عورتاں نو کہہ دیو یدنین علیہن من جلابیبہن بڑیاں بڑیاں چادراں اپنے بدن اتے اوڑ لین بڑیاں بڑیاں اوڑنیاں اپنے جسم اتے ڈال لین حضرات محترم جڑی عورت اپنے جسم اتے چادر کر دیے نا اس چادر نو خمار کیا جاندہ ہے خمار خمر وچوئے خمر دا مطلب اسی مانا شراب کرنے آؤ لیکن اصل وچ خمر دا مانا لغوی مانا کی بندہ ہے خمر کہندے نے اس چیز نو جڑی بندے نو ٹاک لوے بندے دوتے چھا جائے مکمل ہو جائے ایدے بچوں لفظ خمارے یعنی عورت اتنی بڑی چادر لے لوے کہ پوری دی پوری عورت تو دے اندر لک جائے پوری دی پوری عورت تو دے اندر چھپ جائے حضرات دی وقار توجہ کرنا پردے دا تعلق انسان دے لباس ناڑے انہی دیر تک معاشرے دی کوئی عورت پردہ شرعی نہیں کر سکتی جتنی دیر تک وہ اپنا لباس شرعی نہیں کر سکتی جدو دا لباس سنت دے مطابق ہوئے گا شریعت دے مطابق ہوئے گا پھر پردہ خود بخود ہو جائے گا اللہ اکبر اللہ میں قربان جاما ساڑھا جڑا دشمن ہے نا وہ بڑا سیانا ہے انہیں سب تو پہلا ساڑھے عقیدے تے حملہ نہیں کیتا ساڑھے نظریے تے حملہ نہیں کیتا سب تو پہلا ساڑھے دشمن نے ساڑھے لباس تے حملہ کیتا جانتی ہو اللہ دے قرآن اندر لکھے ہے حضرت آدم علیہ السلام اور سیدہ حوا علیہ الرحمہ دوہاں دوتے جدو شیطان نے حملہ کیتا انہاں دے بدن تو لباس اتارم دا حملہ کیتا اور آج تک کہ حملہ کامیاب جامدہ پہ ہے آج بھی کوشش کیتی جا رہی ہے مسلمانہ دیاں عورتاں دے بدن تو لباس اتاریا جائے میرا جسم میری مرضی دا سلوگن دے کے میرا جسم میری مرضی دا نعرہ بنا کے چاند خواتین اسلام آباد تے روڑا تے چڑھ جاندیاں نے اپنی جسم تو کپڑے اتار کے اور انہاں کپڑیاں نو بازار دے وچ لٹکا دیتا جاندا ہے لوگاں دے سامنے لٹکا دیتا جاندا ہے تاکہ معاشرے دے اندر بے پردگی عام ہو جائے تاکہ معاشرے دے اندر بے پردگی نو فروغ دیتا جائے حضرات دی وقار اسی غیرت والے بندے بیٹھے ہوں تسی بھی غیرت شرم برم والے بیٹھے ہو ماما دی عادت ہے ماما بہنا دی عادت ہے اگر اپنے کپڑے دھو کے بار بالیاں دیواراں تے اگر ڈالنا سیانیاں تے عقل مند بیبیاں تے بہنا اپنے کپڑے بیرونی دیواراں تے ڈال دیئے کوئی نہیں تے جب مجبوراً ڈالنے پہ جان پھر وہ اپنے کپڑیاں تے بھی تو بٹا ڈال کے اپنے کپڑیاں نو لکا لیندیاں نے چھپا لیندیاں نے دسنا کی چاندیاں نے غیرت دا تعلق
कल्ले पर्दे दा ताल्लुक औरत दे नाल नहीं, पर्दे दा ताल्लुक औरत दे कपड़ियां दे नाल है, पर्दे दा ताल्लुक औरत दे लिबास नाल है। अगर लिबास शरीयत दे मुताबिक हो गया पर्दा खुद ब खुद हो जाएगा। अगर असी पर्दे दी अहमियत नू समझ लिया खुद ब खुद हर काम सीधा हो जाएगा। परेशानी है वे अज कपड़े दी लिबास दी अहमियत नू समझिया नहीं जांदा, अज कपड़े दी गैरत ते शर्म नू समझिया नहीं जांदा। हजरात दी वकार मैं चाहना वा असी चाहने सब तो पहला फैशन भी मेरे घर अंदर आए ते कोई मेरी बेटी वाल नजर भी ना उठाए। सब तो पहला पूरे पिंड दे अंदर सब तो फैशनेबल कपड़ा मेरी बेटी पहने ते जनाब कोई साडे ते नजर भी ना उठाए। सब तो बेहतरीन डिजाइन और सब तो उम्दा डिजाइन सब तो पहला मेरे घर विच आए ते नाड़े भी कहने वो डिजाइनदार सूट पा के साडी बेटी चले शादी ते जाए, रस्मे हिना ते जाए, ढोलक ते जाए और जनाब गंदी महफिल रस्मे हिना दी ओदे अंदर भी जाए। लेकिन मेरी गैरत भी रवे, मेरी शर्म भी रवे, मेरा हया भी बरकरार रवे, मैनू लोग गैरतमंद भी कहन, मेरी धी दी इज्जत भी बची रवे। ना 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 गल सीधी सीधी है, गल साफ साफ है, गल लोहे दी लठ वर्गी है। 100 खत रस्सा ते सिरे ते गंडे चौधरी साहब एक शै लै ला, एक शै लभेगी या गैरत लै ला। जे गैरत चाहने फिर पर्दा मुकम्मल, जे फैशन चाहने फिर पर्दा कोई नहीं। जदों फैशन आया फिर पर्दा खत्म, जदों फैशन आया फिर लिबास की अहमियत खत्म, जदों फैशन आया फिर गैरत खत्म, जदों फैशन आया फिर हया खत्म, जदों फैशन आया फिर तेरी इज्जत भी डूब गई, जदों फैशन आया फिर तेरी बेटी की इज्जत भी डूब गई, जदों फैशन आया फिर तेरी बहू की इज्जत ते नजर भी पैगी, जदों फैशन आएगा फिर लोग तेरी बेटी वाल भी नजर पाएंगे, जदों फैशन आएगा फिर तुरी जाती तेरी बहन वाल भी वेखिया जाएगा। एक शै लै लै, दो चीज़ां नहीं लभ सकदियां, या लिबास लै लै या फैशन लै लै। इंज समझ लै बंदा बाजारों 2 केले लैके आंदा है, एक केला छिलके समेत रखदा है, एक केला छिलका उतार के रखदा है। जिस केले तो छिलका उतरी है ओदे ते गंदियां मक्खियां आईयां, ओदे ते कॉकरोच आए, ओदे ते जरासीम आए, ओदे ते बैक्टीरिया आया, ओदे ते हर गंदा मच्छर आया, ओदे ते हर गंदी कीड़ी आई, ओदे ते हर गंदा कीड़ा आया। ते जिहड़ा जनाब केला बिल्कुल छिलके दे विच पिया है, महफूज पिया है, ओदे ते कोई गंदा कीड़ा नहीं आएगा, कोई कॉकरोच नहीं आएगा, कोई जरासीम नहीं आएगा, कोई जनाब ओदे ते मसला नहीं बनेगा। 2 चीज़ां दे विच एक चीज लभ लै, जे पर्दा रहेगा लिबास रहेगा फिर तेरी इज्जत बची रहेगी, ते जे पर्दा नहीं लिबास नहीं अल्लाह दी कसमें फिर तेरी बहू बेटी दी इज्जत नू कोई बचा नहीं सकदा। जिमें छिलका उतरिया केला पियाए उन्हें बचना नहीं मक्खियां तो, उन्हें बचना नहीं गंदे जरासीमा तो, ओदे ते गंदे कीड़े आने ही आने ने। तू कहना फैशन भी रवे ते इज्जत भी रवे, ना भाई ना इंज नहीं होना। एक शै लै लै जड़ी मर्जी है। अल्लाह अकबर, अल्लाह तवज्जो करना, खदरात ते जी वकार गौर कर दे जाना दरा। साडे नाल बड़ा बड़ा धोखा हो रहा है, मेरे माशरे के साथ बहुत बड़ा धोखा हो रहा है। लेकिन गल ये भी असी सुते पे हाँ, असी सुते पे असी होश फड़िए ते सानू गल समझ अंदर आए। आहिस्ता आहिस्ता मुसलमान दी बेटी तो लिबास छीनिया जा रहा है, सिर तो दुपट्टा ला लिया, फिर जनाब ओदे जनाब बाजू उतार दिते गए, फिर हौली हौली शॉर्ट कट लिबास निकाले गए, फिर स्कर्ट निकाली गई, फिर शॉर्ट कट लिबास पहनाए गए। हजरात जी वकार हौली हौली ये जनाब पर्दा छीनिया जा रहा है। जे मेरी गल ते यकीन नहीं आता, जा अपने करीब किसी बड़े शहर च जा और बड़े शहर दे बड़े शॉपिंग मॉल च जा, बड़े शॉपिंग मॉल दी किसी ब्रांड कोल जा, उन्हां नूं कहो मैनू अपनी बच्ची
دا سوٹ چاہیے برانڈڈ چاہیے کسی وڈی کمپنی دا چاہیے تو پورا شاپنگ مال چھان مار جے تینوں تیری بیٹی دا پورا لباس لب جائے تے پھر آکھی بازوਆਂ تو الگ ملے گا بازو نہیں ہون گے نکر چھوٹی ہوئے گی شارٹ کٹ لباس ہوئے گا حضرات تیزی وقار پیسے بہتے دے کے ساڑھے کڑو ساڑھیاں تیاں پہنا دیاں عزتاں تار تار کروائیاں جا رہیاں پیسے بہتے جو لباس تھوڑا لبدا ہے اسی کہنے برانڈڈ ہونا چاہیے کپڑا کسی وڈی کمپنی دا ہونا چاہیے پمیں عزت روے تے پمیں نہ روے صبح جا کے تجربہ کر لیا جو کسی بڑے شاپنگ مال میں جائیے اور ان کو بولو کہ مجھے چاہیے کسی برانڈ کوئی بڑی کمپنی کا مجھے اپنی بیٹی کے لیے سوٹ چاہیے لیکن پورا دوپٹے کے ساتھ چاہیے اور تو دوپٹہ ناڑا ہوتا ہی نہیں ہائے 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 توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دے جانا درا میں جنہ باتاں دا ذکر پیا کرنا درا محبت نال پیار نال میں اللہ دی قسم چک کے ہاتھ بن کے کہنا وا سمجھو میریاں گلاں نو جدو ساڈیاں بیٹیاں دے لباس پورے سن اودو کسے زینب دی عزت نہیں سی لٹی جاندی جدو ساڈیاں بیٹیاں دے لباس مکمل سن اودو کسے دی عزت تے ڈاکا نہیں سی ماریا جاندا سارا کچھ ادو دا شروع ہویا ہے جدو دے لباس مختصر ہو گئے نے لباس شارٹ کٹ ہو گئے نے تیاں ساریاں دیاں سانجیاں عزتاں بھی ساریاں دیاں سانجیاں لیکن ساڈا دشمن ساڈیاں عزتاں دا بھلا نہیں چاہندا ساڈیاں عزتاں دی خرابی چاہندا ہے اس واسطے میرے محترم دائیو بے پردگی رسم حنا دا آغاز ہوندا ہی بے پردگی تو ہے تے جن رسم حنا وچ جانا ہے انہیں بے پردہ ہو کے جانا ہے تے جنہیں بے پردہ ہو کے جانا ہے انہیں برانڈڈ سوٹ پہن کے جانا ہے انہیں کہنا میں کسی بڑی مارکیٹ بھی جو سوٹ لے کر کے آما پھر سوٹ بھی ملے گا تے مختصر ملے گا حضرات دی وقار توجہ کرنا غور کر دے جانا درا میں جنہ باتاں دا ذکر پیا کرنا درا محبت نال پیار نال سمجھو پردے دی اہمیت نو سمجھو پردے دے مسئلے نو انی دیر تک پردہ نہیں ہونا جنی دیر تک لباس درست نہیں ہونا ہونتے گالا عورتاں تو ٹاپ کے مردہ تک آ گئی ہے ہونتے مرداں دے لباس بھی فوش بنن لگ پہنے ہونتے مرداں دے لباس بھی مایوب بنن لگ پہنے نوجوانہ واسطے انہاں نے کٹویاں پینٹاں بنا دیتیاں نے انہاں واسطے ایڈیاں شارٹ پینٹاں بنا دیتیاں نے اللہ اکبر اللہ میں قربان جاواں حضرات دی وقار اے بڑے بڑے شہراں وچ ویکھیا کرو نوجوان نماز اثر تو بعد بڑے بڑے پارکاں دے اندر کھیڈ دے نظر آندے نے انہاں نکر پائی ہوندی ہے انہاں گوڈیاں تک بلکہ گوڈیاں تو پر تک انہاں دیاں لتاں تے گوڈے تے ہڈیاں پٹا تک برہن ہوندیاں نے اللہ اکبر اللہ یار مینوں ایک گل تے دسو نا نبی پاک نے فرمایا مرد نو چاہیے اپنے ٹخنے ننگے رکھے اللہ دے پیغمبر دی حدیث کدوں دی 1400 سال پہلے میرے پیغمبر نے فرمایا مرد اپنے ٹخنے ننگے رکھیا کرے لیکن مردہ نے اپنے ٹخنے ننگے نہیں کیتے بلکہ اپنے ٹخنیاں تے کپڑا ڈالیا بڑیاں بڑیاں شلواراں پہن لیاں اور جناب ٹخنیاں تو نیچے شلواراں رکھیاں اور سانو نبی پاک نے آکھیا اپنے ٹخنے ننگے کر لو اسی نہیں کیتے تے جدوں انگریزاں نے ساڈے واسطے کچھا کلایا اسی خوش ہو کے پایا نبی پاک دے کہن تے ٹکھنے ننگے نہیں گورے دے کہن تے ٹکھنے بھی ننگے پنڈلیاں بھی ننگیاں گوڈے بھی ننگے اڈیاں اڈیاں پتاں بھی ننگیاں ہے کون کملی والے دا دیوانہ ہے نبی پاک دے کہنتے تے ٹخنے ننگے نہیں کر دے ہو تے کافر دے کہنتے ادیاں ٹنگاں بھی ننگیاں کیتی پھر دیو تے کہن دیو میں کملی والے دا دیوانہ ایویں نہیں انہاں خاکے چھاپنے شروع کر دیتے انہاں نو پتہ انہاں دے پلے کچھ نہیں ہے مسلمان ہی نہیں اے کملی والے دے دیوانے ہی نہیں ہے صرف ناریاں جوگے نے جدو اسی پکے مسلمان سا دو کسے کافر دی ضرورت نہیں سی پیندی اللہ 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 میری بات سمجھ بھی آ رہی کہ نہیں آ رہی بھائی
غصہ بھی آ رہے کہ نہیں آ رہے نا غصہ آ رہے اللہ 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 توجہ کرنا قدرات دی وقار غار کر دے جانا دارا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے آقا فرماتے نے کائنات دے لوگوں صحیح مسلم دی روایت ہے میرے آقا فرماتے نے قیامت دے قریب انج دیاں عورتاں جان گیاں نساء کاسیات عاریات مائلات ممیلات ہر میں جنہ اپنے بدن تے کپڑے تے پہنے ہون گے لیکن کپڑیاں دے باوجود برہنہ ہون گیاں کپڑیاں دے باوجود برکھ نہ ہون گیاں محدثین دے معنی کی کیتے نے کپڑیاں دے باوجود برکھ نہ ہون دا معنی ہے کپڑے دے بریک پائے ہون گے کپڑے اتنے شاٹ کٹ پائے ہون گے نہ کیوں نہ کپڑیاں نو پایا نہ پایا برابر ہوئے گا کپڑے پہنم دے باوجود عورت دے وجود نو جناب عورت دا وجود ظاہر ہوندا ہوئے گا عورت دے عذاب واضح ہوندے ہون گے حضرات دی وقارہ جنج دا لباس موجود ہے کہ نہیں موجود میرے تیرے معاشرے دی اندر اور فرمایا ممیلاتن مائلاتن لوکانو اپنی طرف مائل کرن والیاں ہون گیاں جڑا بندہ بیکھے گا نہ وال مائل ہو جائے گا کتھے جا رہی ہے رسم حنا تے جا رہی ہے سر سے دوپٹہ کوئی نہیں لیا ہویا پورا لباس کوئی نہیں پہنیا ہویا برقع کوئی نہیں کیتا ہویا پرفیوم میں ڈورا بڑا تیز لگایا ہویا ہے اگلے چوک سے چلی گئی ہے تے پچھلے چوک اندر اجے خوشبو آندی پئی ہے پرفیوم دی میرے نبی نے فرمایا میں نہیں گل کردا کملی والے دی حدیث ہے میرے آقا فرماتے نے جڑی عورت پرفیوم خوشبو لگا کے گھروں نکلے جننے جننے مرد خوشبو سونگ دے جان گے ہیا زانیہ ہیا زانیہ ہیا زانیہ فرمایا وہ عورت زانیہ لکھی جائے گی عورت بدکاراں لکھی جائے گی اللہ اکبر اللہ میں قربان جاواں احتیال رسم حنا دا اللہ اللہ توجہ کرنا درا میری گر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم جناب محترم مولانا ابو بکر معاویہ حافظہ اللہ تعالی تشریف لیا دعا کر اللہ تعالی انہاں دی زندگی اندر علم اندر عمر اندر عزت اندر اللہ برکت فرمائے اللہ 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 میرے تو بعد انشاءاللہ انہاں دا جامدار شاندار اور بڑا ہی بلبلہ انگیز خطاب ہوئے گا احباب نے توجہ نال سننا ہے اور کوئی سبق لے کے جانا ہے اللہ دا واسطہ ہے چھڑ دیو یار ان صابن دی چکی طرح تلکنا چھڑ دیو بیٹھے جلسیاں دی اندر دو دو تین تین چار چار پانچ پانچ گھنٹے بہنیاں اینا خرچہ کرن والے کر دینے اسی سوائے چوڑا تو کوئی شے نال نہیں لے کے جاندے ایک چوڑ نال لے کے جانے ہاں اللہ دا واسطہ ہے ان کو سنجیدگی اختیار کرو کوئی عمل والی گل پیدا کرو اور کوئی سبق لے کے جایا کرو نہ جلسیاں دی اندر اللہ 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 توجہ کرنا قدرات دی وقار غور کر دے جانا ذرا میں جنہ باتاں دا ذکر پیا کرنا ذرا محبت نل پیار نل سندے چلے جانا حضرات دی وقار رسم حنا کے اندر سب تو پہلے نمبر تے بے پردگی گئے بے پردگی دی وجہ تو رسم حنا ناجائز نہیں اسی کروا سکدے اللہ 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 اچھا ایک گل اور بھی بڑی عجیب ہے کئیاں بندیاں دا فون آندا ہے جی فلاں دن میری شادی ہے ٹائم دے دیو جی ٹائم دے دیو گے تے جلسہ ہوئے گا نہ دیو گے تے رسم حنا ہوئے گی اے بھی بڑا تماشا ہے فلاں دن بلیک میل کر دے فلاں دن جب میرا بیاہ ہے ٹائم دے دیو جے دے دیو گے تے جلسہ نہیں تے خسرے نچن دسو بھی یہ ساڈا گناہ کیڑا ہے پائی یہ ساڈا قصور کیڑا ہے جے ٹائم ادن ہووے نہ دتا نہ جاوے تے تو خسرے نچاویں تے کمیں بھی گناہ سارا مولوی نے پہنچ گیا انج کوئی نہیں ہونا اس چاچ مطلب خسرے نچاندہ پھریں اس چاچ مطلب تو جناب رسم حنا کردہ پھریں بھی قادہ رولا ہے ٹائم تا مولوی صاحب نہیں جیتا تے میں مجبوری تو انج کیتا ہے اللہ دے سامنے بھی انج کہہ دے بھی یا اللہ فلانے مولوی نے ٹائم نہیں سی دیتا میں تاں خسرے ساتھ لے 10 خپ لائیں جی تیری نجات ہو جائے گی
نا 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 حضرات ذی وقار، یہ دین کسی عالم کا محتاج نہیں ہے. ضروری نہیں اگر آپ کو کسی عالم کا ٹائم نہیں ملا تو آپ زد بازی میں خسرے بلوائیں، اور زد بازی میں آپ ڈھولک بجوائیں، اور زد بازی میں آپ رسم حنا کریں، اور آپ کے دل میں یہ بات ہو کہ گناہ مولوی کو جائے گا نہیں. اللہ دے فضل نال اسی چھٹے ٹکے ہیں. اے لتر تینوں ہی پینے کیونکہ قصور تیرا ساڈا کدا ہے. اللہ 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 بلیک میل کرنا چھڑ دیو مولوی، بلیک میلنگ نہیں چھڑ سکتے. اللہ اللہ لے تیری چھڑی جانے ہیں. اللہ اللہ سمجھ گیا نا میں کتھے گیا، سمجھ گیا نا میں اتھے بیٹھا بیٹھا بڑی دور تر گیا. اللہ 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 توجہ کرنا خضرات ذی وقار غور کر دے جانا دراؤ. اگر کسی عالم دا ٹائم مل جائے تے گل چنگی ہے، نہ ملے تے کوئی گل نہیں. جدن جناب رسم حنا کرنی ہے ادن ساری رات رب دا قرآن پڑھیا کر. یہ حال قرآن پڑھیا کر، نبی پاک دا فرمان پڑھیا کر، نمازاں پڑھیا کر، اللہ دے پیغمبر دا فرمان پڑھیا کر. رب دا کٹی سونی گل اگلے دن تیری شادی ہوئے تے پچھلے دن تو رب دا قرآن پڑھدا میں یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ وانقص منہ قلیلا. اللہ دا قرآن پڑھدا پیا ہو میں فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم نون والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم. نعرہ تکبیر. اللہ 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 چاند رہے گا قاری تیرا نا، جب تک سورج چاند رہے گا. اللہ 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 توجہ رکھنا دراد رات دی وقار انہوں نہ بلا کرو ستی قوم میں دعا کرو جتے قاری صاحب لیٹے نے لانا دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرمائے. اللہ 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 تعالی دے میں گل پتا کیوں کیتی ہے. اگلے دن اللہ جاندا مینوں جلسے چ منڈا ملیا، مینوں کہن لگا جی فسی میرے نال وعدہ، میں جگہ تے کہہ بیٹھا میں آکھا بھی جڑا داڑھی دا اعلان کرے، کیڑا منڈا داڑھی دا اعلان کردا ہے، کوئی کھڑا آیا جی میں داڑھی رکھاں گا تسی وعدہ کرو کہ تسی میری شادی تے آؤ گے. میں آکھا میں آواں گا پر شرط ہے بھی تو تاریخ فائنل کرن تو پہلا مینوں دسنا ہے تاکہ وہ تاریخ اپا خالی رکھیے. انہیں پہلے جناب شادی دی تاریخ پکی کر لی، پھر میں نے فون کیتا ٹائم نہ ہو سکیا. انہیں بڑا خوش ہو کے میں نے دسیا کہندا جی پھر سناؤ میں نے پچھانیا جی میں نہیں پچھانے اور میں ہوئی ہاں جی تہاڈے کول وعدہ منگیا پھر تسی دتا نہیں تے پھر میں خسرے بلائے. اللہ جان دو انہوں نے سنائی بڑے فخر نہ. میں آکھا بھی یہ نہ سمجھی بھی میں نوں گناہ ملیا، اے تینوں ہی ملیا ہے، میرا ہے جو قصور کوئی نہیں. اللہ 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 توجہ کرنا خضرات ذی وقار غور کر دے جانا دراؤ. میں جنہ باتاں دا ذکر پیا کرنا درا محبت نال پیار نال سن دے چلے جانا. حضرات ذی وقار رسم حنا غلط نجائز اس واسطے کہ رسم حنا کے اندر بے پردگی ہے. پہلی گل رسم حنا نجائز کیونکہ واسطے کیونکہ دے اندر میوزک کے گانا بجانا ہے. ادھر جناب ٹول بجدار یا لڑکے والے مہندی لے کے آندے پہنے،
कुड़ियां भी बेपर्दगा ते जनाब अजीब लिबास अंदर और जनाब फुल मेकअप करके बाजार दे विचों लंघदियां जा रही ने। हर वेखण वाला बंदा वेखदा जा रहा ते नजर टिकांदा जा रहा है। हर वेखण वाला बंदा चेहरे ते नजर पांदा जा रहा है। जिहदे जो दिल चाहता कहंदा जा रहा है। रस्मे हिना दे नाम ते बेपर्दगी हुंदी पई है। रस्मे हिना दे नाम ते मुसलमान दी बेटी बाजार अंदर निकली पई है। रस्मे हिना दे नाम ते मुसलमान दी बेटी खुशबूआं ला के चौकां दे अंदर फिरदी नजर आंदी है। हजरात दी वकार फिर जनाब जदों जनाब नाल ढोल बजदा है और नाल म्यूजिक दा पूरा पूरा इत्माम कीता जा रहा है। मेरे नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, मेरी आका फरमाते ने अल्लाह पाक ने मैंने इस वास्ते भेजा है ताकि मैं ते मौसीकी खत्म कर देवा, तबला ते सरंगी खत्म कर देवा, वाजा ते गाजा खत्म कर देवा, चिमटे ते ढोल खत्म कर देवा, नचण वालियां ते गाण वालियां खत्म कर देवा। मेरे पैगंबर तबला सरंगी मुकान आए, मेरे पैगंबर म्यूजिक खत्म करने वास्ते आए, मेरे पैगंबर गाना बजाना खत्म करने वास्ते आए। इत्थे कलमा नबी पाक दा पढ़िया जांदा है। अगले दिन निकाह नबी पाक दे सुन्नत दे मुताबिक करना है ते पिछली रात रस्म हिना शैतान दे कहने दे मुताबिक करनी है। म्यूजिक भी चलना है पूरे जनाब घर दे अंदर, गाना भी चलना है पूरे घर दे अंदर। अल्लाहु अकबर, अल्लाह मैं कुर्बान जावा। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने आप दे कान दे अंदर आवाज पई ना, आपने अपने कन्ना दे अंदर उंगलियां दाखिल कर लईयां। जदों तक आवाज खत्म नहीं हुई मेरे पैगंबर ने अपने कन्ना च उंगलियां नहीं कड्डियां। बांसुरी दी आवाज मेरे पैगंबर ने इतनी बुरी लगी, गाने ते बजाने दी आवाज मेरे पैगंबर ने इतनी बुरी लगी। लेकिन आज जो गाना साडे घर दी जीनत बन गया, आज जो म्यूजिक हर जगह ते आ गया। हजरात दी वकार ट्रक ड्राइवर उन्नी देर तक ट्रक नहीं चलांदा जदों तक गाना ना चलदा पिया होवे। बस ड्राइवर उन्नी देर तक बस नहीं चलांदा जदों तक गाना चलदा पिया ना होवे। दर्दी कपड़े नहीं सींदा जदों तक गाना चलदा पिया ना होवे। हजरात दी वकार बड़ियां दी गल कादी करनी है। ऐसा करते रख के अमरूद वेचण वाला उन्नी देर तक फेरी ते नहीं जांदा जिन्नी देर तक उन्हें नाल नाल गाना ना चलाया होवे। बल्कि कई बंदे उदन फेरी नहीं लांदे जिदन टेप नहीं चलदी। अज फेरी ते क्यों नहीं गया, कहंदा टेप खराब है, गाना चलदा नहीं, मेरे कोलों फेरी लगदी नहीं, गाना चलदा नहीं, मेरे कोलों सफर मुकदा नहीं, गाना चलदा नहीं, मेरे कोलों कपड़े सिपदे नहीं, गाना चलदा नहीं, मेरे कोले काम नहीं हुंदा। इन्हां इलाकियां दे अंदर बड़े बड़े बकरियां दे रेवड़ चरान वाले नौजवान नाले बकरियां चरांदे ने, नाले सारा दिन गाना सुनदे ने, नाले सारा दिन गाने दा इत्माम करदे ने। ओए नौजवान अगर विच कोई इंजदा जवान बैठा जिहड़ा बकरियां दा रेवड़ चलावे, बकरियां चराना कोई ऐब वाली गल कोई नहीं। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया अल्लाह के हर नबी ने बकरियां चराई हैं, अल्लाह का हर पैगंबर बकरियां चराता रहा। बकरियां चराना हमारी गल कोई नहीं, लेकिन बकरियां चरा के गाना सुनना हमारी गल है। बकरियां चरा दे म्यूजिक सुनना हमारी गल है। आ मैं तैनूं एक तरीका दसा, एक अंदाज दसा। नबी पाक दे एक सहाबी ने, इन्हां दा नाम है हजरत आमर बिन सलमा रज़ी अल्लाह तआला अन्हु। फरमाते ने मैं कुरान किवें याद कीता। इन्हां दे इलाके दे लोग आए, नबी पाक कोल कलमा पढ़िया वापस गए। नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया अपने पिंड चले जाओ ते जदों अजान होवे अजान क्या दे च जमात करवाया जे। ओ महबूबा जमात केड़ा बंदा करवाए? फरमाया जिन्हों तुहाडे सारे विचों कुरान ज़्यादा याद हो जमात करवाए। पिंड चले गए, उन्हें जाके दाम दी ते इमाम लभदे फिरन सब तो ज्यादा कुरान किनू याद है, ते सब तो ज्यादा कुरान याद निकलिया हजरत उमर बिन सलमा रज़ी अल्लाह तआला अन्हु। 7 साल दी उम्र दे अंदर पूरे पिंड विचों पिंड वालियो अज तू फखर करना है, मैनू गाने बड़े याद ने, मैनू डायलॉग बड़े याद ने, मैनू फिल्मां दे नाम बड़े याद ने, मैनू कंजरां दे नाम बड़े याद ने। मैं तेनू कमली वाले दौमती आखा किवें आखा, नबी पाक दा दीवाना आखा किवें आखा। दौड़े तेनू याद ने, गाने तेनू याद ने, फिल्मां तेनू याद ने, कंजरां दे नाम तेनू याद ने, लेकिन कुरान तेनू नहीं आंदा, तेनू भी नहीं आंदा, तेरे लीडरां नू भी नहीं आंदा। हुण तुहाडी गल की करनी है, हुण ते कईयां मौलवियां नू भी नहीं कुरान आंदा, वो बड़ा टिल मारदे ने फिर भी कुरान दी एक कैद सीधी नहीं पढ़ सकदे। वो दुआ करो अल्लाह ताला इंज दे मौलवियां नू हिदायत अता फरमाए। उची आमीन आखो, तानू की कहना, हुण ते असीं निल होए पए।
ہن تے حال ہے بھی سانو مولویاں نوں بھی قرآن نہیں آوندا اسی بھی قرآن پڑھ لگے ہر ایت غلط پڑھ جانے ہیں تے پھر اسی جناب پھر کئی انج دے بھی نے کہ جڑے دفاع بھی کر دے نے دعا کرو اللہ انج دے مولویاں نوں بھی سمجھ دے وے تے دفاع کرن والیاں نوں بھی اللہ سمجھ دے وے او جنہ دفاع تے زور لاندے ہو انہاں مولوی نوں قرآن یاد کروا دیو بے شک ہائے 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 وائے ناکامی متائے کارواں جاتا رہا کارواں کے دل سے احساس زیاں جاتا رہا کیڑا کیڑا دکھڑا کھولیے اللہ دی قسم دل پکیا پہ اللہ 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 توجہ کرنا پورے گاؤں میں سے سب سے زیادہ قرآن یاد حضرت عمر بن سلمہ کو تھا جن کی عمر 7 سال کی تھی پوچھیا گیا قرآن انہا یاد کیویں کیتا سنیا جے فرماندے نے میں اپنے مال ڈنگر چرایا کردہ ساں تیو رستہ جڑا مدینے بدواندا اس رستے تے جایا کردہ ساں تے میں اس رستے تے مال ڈنگر چران دیا رہنا تے جڑا بندہ مدینے بدلو آنا انہوں پوچھنا کتوں آیا ہے جی میں مدینے وچ آیا نبی پاک نو ملیا ہے جی میں اللہ دے نبی نو مل کے آیا نبی پاک نے تینوں کو قرآن پڑھایا ہوئے گا تو میں نو پڑھا دے فرماندے نے مودے کو یاد کر لینا جویں رائی آمدے گئے میں تا یاد کردہ گیا جویں آمدے گئے میں قرآن یاد کردہ گیا فرماندے نہیں کر کے میں نو پورے پینڈ وچوں سب تو زیادہ قرآن یاد ہو گیا اوہ نوجوانوں ٹوران چران والے ہو نالے قرآن پڑھیا کرو رب دا نالے بکریاں چرایا کرو اے حضرت عمر بن سلمہ دی سنت ہے اے میرے پیغمبر دے یاران دا طریقہ اللہ اکبر اللہ میں قربان جاواں توجہ کرنا حضرات دی وقار رسم ہی نا غلط نجائز کیوں اے جندر گانا بجانا تے میوزک ہے اور بڑی عجیب بات دینا اللہ اکبر اللہ جڑی جناب دلہم دا کمرہ ہے اس کمرے دے وچ بڑے بڑے بفر لیا کے رکھے نے بڑے بڑے ڈک لیا کے رکھے نے وہ جندر گانا چل دا ہے ساری رات وہ جندر گانا چل دا ہے سارا دن اللہ اکبر اللہ سارا دن گانا چلنا ساری رات گانا چلنا رسم ہنا تے کنجریاں بھی نچانیاں اپنے گھر دیاں بیبیاں نو بے پردہ بھی کرنا پھر گانا بجانا سارا کچھ ہونا تے جدو شادی تو بعد اولاد نہ ہونی ادو مولوی کو ٹورانا ہن تسی کوئی کچھ کرو جی ہن اولاد نہیں ہوندی پئی کو توید دے دیو کو دھاگا کر دیو ہن بھی چاہ شیطان ال رسم ہنا بری نہیں مولوی تینوں یاد آیا جدو کنجر نے چاندہ رہے ادو تینوں دین یاد نہیں آیا جدو جناب دلہن والے کمرے دے وچ ساری رات بفر تے گند چلتا رہی ہے ادو تینوں دین یاد نہیں آیا ہن گھر پتر نہیں ہویا تے ہن مولوی وال ٹر آیا وہ جا مولوی جڑا 500 روپیہ لے کے توید لکھ دیندا بجا ہو جائے گا پتر مولوی چنگا ہوے ناساں تے 2 مارے چل پاجے تو ہن تینوں مسیت یاد آئی اللہ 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 توجہ کرنا در گل جیڑی شروع کرنا ساڑھے تے یاد ڈگ دی جائیے کیڑے پاس اللہ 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 توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا درا میں جنہ باتاں دا ذکر پیا کرنا کیا آپ جانتے ہیں کہ شادی کی پہلی رات اگر آپ دعا نہیں پڑھتے تو سمجھ لیجئے کہ آپ کی بیوی پر آپ پر شیطان کا حملہ ہو چکا ہے میرے نبی کی صحیح حدیث کے مطابق جو شخص وضو کے ساتھ 2 رکعت نماز نہ پڑھے 2 رکعت نماز پڑھے بغیر اور وہ دعا جو میرے پیغمبر نے شب زفاف کی بتلائی ہے اگر وہ دعا نہیں پڑھتا تو اسی دن اسی رات اس شخص پر اور اس کی بیوی پر شیطان حاوی ہو جاتا ہے قبضہ کر لیتا ہے بیوی ڈرتی ہے پریشانی بنتی ہے گھر میں جھگڑے ہوتے ہیں اولاد نہیں ہوتی 18 کی مرض ہوتی ہے یہ ساری بیماریاں اس وقت جنم لیتی ہیں جب آپ سنت کی مخالفت کرتے ہیں اگر تسی میرے استاد محترم حضرت مولانا شمعون عابد بلوچ رحمت اللہ علیہ فرماندے نے اللہ پاک نے شادی دا پہلا جڑا جناب سٹیپ دا گاہ دی نماز تو دزیا میرے نبی نے فرمایا
پہلا دن ہووے پہلی رات ہووے تے جناب خامد دی وضو کر لوے بیوی بھی وضو کر لوے دوویں وضو کر کے 2 رکعت نماز پڑھن بندے نوں چاہیدا ہے آپ بھی وضو کر لوے تے 2 رکعت نماز پڑھے تے نال اپنی بیگم نوں آکھے نہیں نویلی دلہن نوں آکھے چل میری بیگم اٹھ کر کے 2 رکعت نماز پڑھ لے تے اگوں آکھے وڈا صوفی اج بھی نمازاں پڑھ لے تو صحیح پڑھ دے نمازاں چل کوئی نہیں نویں نویلی دلہن خیر سے رات لنگ گئی صبح پھر انہوں آکھے اٹھ کر ماڑی نماز فجر دا ٹائم ہو گیا نماز پڑھ تینوں اگے نہیں آکھا اسی نہیں پڑھ دے نمازاں پڑھ لے تو آپ چلو کوئی گل نہیں پہلا دن بیچاری کھا زور دا ٹائم ہو جائے پھر انہوں آکھے کرماڑی اٹھ نماز پڑھ وہ تینوں ایک باری دسے اسی نہیں پڑھ دے ایڈی وڈی میں ہو گئی بغیر نماز تو تے کی ہو گیا نہیں پڑھی تے قیامت آ گئی ہن بھی میں نہیں پڑھ تے ساڈے استاد محترم فرمایا کہتے ہیں پھڑ کے چنگی تونی لاؤ رج کے کٹو گے ٹکا کے تے پھر جناب اثر دا ٹائم ہو جائے پھر انہوں کلمہ یہ کی ہے کان کے کھچ اچھا کہ کان کھچی جاندے بھی نہ بھائی بیبیاں نو نہ چھڑو میں تو ڈر گیا اللہ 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 تو بھئی مسئلہ بڑا ہے نا بڑا سیریس جا مسئلہ ہے بھائی تاں کر اللہ اللہ اثر دا ٹائم ہو گئے تے پھر انہوں کو کرما باڑی چل اٹھ کے نماز پڑھو پھر بھی نماز نہ پڑھے ہمارے استاد محترم فرماتے تھے فوراً طلاق دے دے طلاق دے کنو دے ماں باپ دے گھر کلا دے کیوں جڑی اللہ دا حق ادا نہیں کر سکتی یہ بندے دا حق کیویں ادا کرے گی کی خیال ہے تجربہ کر لیا جے پر آپ دی مدد آ دیتے ہیں ہاں میرا میں تنوں مشورہ کوئی نہیں جی دیندا جے تہاڈا دل کرے تے تجربہ کر لیا جے اے نہ ہوئے بھی صبح ایتھوں جناب علاقے چوں بیبییاں دا جلوس جاوے اکاڑے والے مولوی کیڑا درو دا فرا تک کی خیال اللہ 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 توجہ کرنا قدرہ تیزی وقار غور دیکھو نا جدوں شادی کی پہلی رات ہی ہم سنت کی مخالفت کرتے ہیں میں وہ الفاظ آپ کے سامنے بیان نہیں کر سکتا میں آپ کو بتلا نہیں سکتا کہ یہ آپ کے اس مسئلے کی وجہ سے آپ اور آپ کی بیوی پر کتنا برا اثر پڑ سکتا ہے اور پڑتا ہے یہ میں آپ کو بتا نہیں سکتا اللہ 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 جادوے تو شروع ہوندا ہے جناتے تو شروع ہوندے نے عصیبے تو شروع ہوندا ہے نظرے تو شروع ہوندی ہے اٹھرائے تو شروع ہوندا ہے ہر مرد دا غاز تو ہوندا ہے ہر مردہ غاد تیری رسم ہنا تے جناب گانا بجانا تے تبلا زرنگی تے واجہ گاجاؤ چمتے تے دھول توندہ پیائے نا نبی پاک علیہ السلام نے فرمایا اگر پہلی رات مرد نماز پڑھے عورت بھی نماز پڑھے اور پھر مرد اپنی بیگم دے پیشانی دے بال پکڑے اور پکڑ کر کے نبی پاک دی دسی ہوئی دعا جڑی اللہ دے پیغمبر نے دسی ہے وہ دعا پڑھ لوے پیارے رسول کی پیاری دعائیں پوکٹ سائز کتاب میں آپ کو وہ دعا مل جائے گی یا حسن المسلم میں آپ کو مل جائے گی مزید ایک دعا میں تمہیں سنا بھی دینا بسم اللہ اللہم جنبنا الشیطان وجنب الشیطان ما رزقتنا اے میرے نبی دی دسی دعائیں فرمایا اگر بندہ اے دعا پڑھ لوے اے بھی شیطان تو بچ گیا اے دی بی بھی بچ گئی جلہ نے خیر کر دیتی یہ دا آن والا بچہ بھی شیطان تو بچ جاندہ ہے پوری نسل محفوظ ہو جاندہ اللہ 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 میں قربان جاما توجہ کرنا حضرات تیزی وقت پھر میں بڑا حیران آیا بڑا حیران رسم ہنا کرم دا پتہ ہے خسرے نچام دا پتہ ہے ویاہ کرام دا پتہ ہے میری زندگی کے اندر مولانا ابو بکر معاویہ صاحب قابل غور بات ہے سنیے میرے بھائی میرے محترم عبدالغفار بھائی آپ بھی سنیں میری عادت ہے میں جدو کسی دا نکاح پڑھانا نا تے نکاح پڑھان تو بعد میں انہوں اٹھ کے ملنا وہ ملن چکمت ہوندی کہ میں دے کانے چ پوچھ لینا بھائی تینوں غسل جنابت دا طریقہ ہوندا ہے اللہ جاندہ ہے آج تک ایک قدے بندے تو علاوہ تقریباً ہر دلے دی زبان چاہی نکلے او کی ہوندا ہے او کی ہوندا ہے جی
اسی تے جائیدا تے صابن لائیدا تاری لا کے ٹرک باہر سانو کی پتا غسل جنابت کیوں دا ویاہ کران ٹریا ہے خسرے نچان دا تینوں پتہ ہے رسم ہنا کرام دا پتہ ہے ایڈے ایڈے بڑے بخر لان دا پتہ ہے بیگم دا جناب 1.5 لاکھ دا جتوں لہنگا لے آندا ہے او تینوں پتہ ہے تھریڈنگ دے فشل کروام دا تینوں پتہ ہے غسل جنابت دا تینوں پتہ ہی نہیں کڈا کو لمحہ ہے غسل جنابت یار حد ہو گئی اس معاشرے ایڈی ایڈیا کتاباں سائنس دیاں رٹی پھرنا ہے میتھ دیاں ایڈی ایڈیا کتاباں رٹی پھرنا ہے سارا انگلش دے وچ موبائل رٹی پھرنا ہے آ 2 سطراں دا غسل جنابت داد نہیں کردا تحفے تیرے تے افسوس ہے تیرے تے یار اللہ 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 توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دے جانا درا کڈا کوکا طریقہ غسل جنابت دا باتھروم اندر جاؤ اپنی شرمگاہ نو دھو لو استنجا کر لو پانی دے نال ہاتھ دھو لو یا مٹی دے نال صاف کر لو صاف کرم تو بعد ذرا تیزی وقار وضو کرو جویں نماز والا وضو کری دا سوال قدمین پیر چھڑ دیو اور پھر جناب پانی دے 3 چلو بھر کے سر اندر ڈالو تاکہ پانی دے جناب بالاں دیاں جڑاں تک چلا جائے داڑھی تے داڑھی نو بھی جناب لگاؤ تاکہ بالاں دیاں جڑاں تک پانی پہنچ جائے اللہ اللہ 3 چلو پانی دے ڈالن تو بعد ادھر پانی بہا لو ادھر بالو پورا جسم دھو لو باہر آ کے وضو کر لو بس اینا کو غسل جنابت کو لمبا جوڑا کوئی نہیں حد یار حد ایڈی ایڈے کتاباں یاد کیتی پھرنا ہے غسل جنابت دا طریقہ یاد نہیں کردا تو جاننا ہے غسل جنابت کڈا ضروری ہے اللہ دے قرآن وچ لکھیا ہے جب بندہ حالت جنابت میں ہوتا ہے اس کی اللہ کے ہاں کوئی عبادت قبول نہیں وہ نماز نہیں پڑھ سکتا اے جنبی بندہ نماز پڑھنا تے دور دی گالے مسجد داخل نہیں ہو سکتا جنبی بندہ مسجد میں داخل نہیں ہو سکتا ہاں کوئی رستہ ہے رستہ گزر سکتا ہے لیکن مسجد میں آنے پہ پابندی ہے وہ اپنے آپ کو پاک کرے پھر مسجد میں آئے ہائے افسوس جس بندے دے 5 پتر ہو گئے نے ہجے تک انہیں غسل جنابت کا طریقہ نہیں سکھیا کتھے گئے ہو دے 5 پتر تے کتھے گئیاں نمازاں 5 پتر پلیت ہی جام لینو بغیر غسل جنابت تو شادی نو 15 سال ہو گئے 15 سال دیاں نمازاں انجی پڑھی ہوندا ہے ہائے ہائے اللہ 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 توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دے جانا کچھ تے سوچو ویر جی میرا نہیں اپنا سوچو اپنا نہیں اپنی آن والی اولاد دا سوچو اپنی نسل دا سوچو نسل پاک کر ویر اپنے کچھ دین دے قریب آ جاؤ کچھ شریعت دے قریب آ جاؤ کوئی اسلام دے قریب آ جاؤ مینوں کئی انج دے صحابی جناب انہاں دا علم انہاں دے نام دا جڑے شادی تو پہلا اللہ دے پیغمبر دے خدمت اندر آئے بلکہ ایک خاتون اللہ دے نبی دی خدمت اندر آئی عرض کر دی مابو پیغمبر میں شادی کرنا چاہنی ہوں لیکن شادی تو پہلا مینوں دسو میرے ذمے میرے خامد دے حقوق کی نے تے میرے خامد دے ذمے میرے حقوق کی نے اللہ اللہ تے شادی کروام دا پتہ ہے غسل جنابت دا پتہ نہیں ایتھے رسم ہنا کروام دا پتہ ہے نکاح دا پتہ کوئی نہیں کئی ایڈے سیدھے نے او ساڑھے علاقے دے اندر نا مولانا صبغت اللہ حسن صاحب فرما دے نے کہ او دلے نو جناب منڈیاں راڑ روڑ کے نہ ڈرایا او تینوں تے 6 کلمے نہیں ہوندے تے تیرا نکاح کیویں ہوئے گا وہ بڑا ڈر گیا انہیں آکھا بھی صبح مولوی صاحب 6 کلمے تے کی کراں تے انہیں جناب انہوں پھر کسی دوست نے آکھیا شیطانی کیتی مطلب انہوں ہمیں شغل ہے انہیں ابھی مولوی صاحب جمیں جمیں کہنا تو بھی مگر انجی کہی جا انہیں آکھا ٹھیک وہ ہن نکاح پڑھنے مولوی صاحب کہنے نے ہاں پتر پہلا کلمہ سنا وہ کہندا ہاں پتر پہلا کلمہ سنا ہاں پتر انہیں آکھا ہوش پاڑ کی پہ کرنا ہے انہیں آکھا میں نے دسیا ہی انج گیا ہے میں کی کراں میرے محترم بھائی ایک تے بڑا روڑا ہے کلمے والا ہے کہ نہیں
اور کلمیاں کلمیاں دی لوڑ کوئی نہیں، یہ بندہ پہلے مسلمان ہے تے نکاح پہ پڑھاندا ہے، نکاح اسلام اندر، اسلام تو علاوہ اور کیڑے مذہب اندر ہے، اس لیے کوئی کلموں کی ضرورت نہیں ہے، یہ مسلمان ہے۔ میرے پیغمبر کا طریقہ یہی ہے، خطبہ مسنونہ پڑھو، اجاب و قبول کرواؤ، یہ نکاح ہو گیا۔ اللہ اللہ اللہ، توجہ کرنا، خطرات تیزی وقار، گل مکائیے تے دل دا دکھنا مکنا کوئی نہیں۔ آؤ میرے پیغمبر دی سیرت وال، چھڈو رسم حناب دا روڑا، چھڈو بے پردگی دا روڑا، چھڈو جناب میوزک والا مسئلہ، میرے پیغمبر دی سنت دے تابع ہو کے میں کی آکھیا شروع دے اندر، شادی ہوں سادی کر لو، شادی ہوں سادی کر لو۔ اللہ جام دے روڑے مک جان گے، ایتھے کئی بندے بیاہ کرواؤں دے نے، اینا کردہ چک دے نے، جمن والا بال بڑھا ہو جاندہ ہے، انہوں کدو جناب غلامے پہ مل دے نے، تیرے ابے نے کردہ چکیا، کدوں دا حجے تو جمعیاں بھی کوئی نیز ہے، ادوں دا کردہ کی کرنا ہے جدی شادی کر کے، جو بندے دے سر تے کردے دا پار چھڑ جائے۔ اور ویر جی منو اللہ دی قسم ہے، کئی بے پردگی ہون دی وجہ تو، رسم حنا دی وجہ تو، کئی بیٹیاں دی عزت برباد ہوندی ہے، رسم حنا دی بے پردگی تو اس دن بربادی شروع ہوندی ہے، کئی تیاں پینا برباد ہو جاندیاں نے انہاں روڑیاں دے اندر۔ اس واسطے حضرات دی وقار اللہ دا قرآن کی ڈی سونی گل کردا ہے، فرمایا وما آتاکم الرسول فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا وَاتَّقُوا اللَّهَ۔ میرے نبی دے مگر لگ جاؤ، سنت دے مطابق شادی میرے نبی نے جویں کیتیوں جے کریا کر، میرے پیغمبر نے جویں خوشی گزاریوں گزاریا کر، جویں غم گزاریوں جو گزاریا کر، جویں لیل و نہار گزاریوں میں گزاریا کر۔ اللہ والا کی کہندا ہے محمد محمد صلی اللہ علیہ وسلم، محمد محمد پکام دا چلا جا، محمد محمد پکام دا چلا جا، ایکو گیت سمسام گام دا چلا جا، محمد محمد پکام دا چلا جا۔ مسلمان ہو جا، مسلمان بن جا، مسلمان بن جا، مسلمان ہو جا، نبی جی دی سنت تو قربان ہو جاتے، بدعت دے سار خاک پامدہ چلا جاتے، بدعت دے سار خاک پامدہ چلا جا، محمد محمد پکامدہ چلا جا، اے ہو گیت زمزام گامدہ چلا جا۔ اللہ اللہ اللہ، میری اور تسان دے پیر مرشد جناب دے محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ دا قرآن ہے۔ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، یا أيها النبي قل لأزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن ذلك أدنى أن يعرفن فلا يؤذين۔ تقریر لگا میں مکان تے مولانا ابو بکر معاویہ صاحب ہمارے مہمان ہیں، مجھ سے زیادہ آپ کے مہمان ہیں، اس واسطے سارے بندے بیٹھنا اور ان دا بیان محبت نہ سننا ہے۔ مہمان دی قدرے ہوندی ہے کہ بندہ او دی گفتگو او دی بات سنے، توجہ نال بیٹھنا ہے اور سننا ہے۔ میں جی کر کے لنگ جانا، اج تسی سارے بے ادب بننا، کسے نے سلام نہیں لینا میرے نال، کوئی ضرورت نہیں، سلام سارا ہو گیا، لیکن ادب نہ بیٹھو، محفل دے ادب نو ملوز خاطر رکھو، قرآن و سنت سنو، اور مولانا ابو بکر معاویہ صاحب دا بیان ہوئے گا۔ اللہ پاک تن برکت عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔